فخر بھائی اور تمام میرے کھوکھر برادری، حقیر صاحب، کہ مستی بھریاں نگاہیں اچ بڑے راز ہن۔ کیا بات، کیا بات۔ مستی بھریاں نگاہیں اچ بڑے راز ہن، اکھیں اکھیں دے وچ انج ٹھرائیاں نہ کر۔ کیا بات، کیا بات۔ مستی بھریاں نگاہیں اچ بڑے راز ہن، اکھیں اکھیں دے وچ انج ٹھرائیاں نہ کر۔ کہیں دی اکھیں دا کوہ طور سڑ جاسیا، جھلکاں فخر حسن انج وکھائیاں نہ کر۔ مستی بھریاں نگاہیں اچ بڑے راز ہن، اکھیں اکھیں دے وچ انج ٹھرائیاں نہ کر۔ کہیں دی اکھیں دا کوہ طور سڑ جاسیا، جھلکاں فخر حسن انج وکھائیاں نہ کر۔ اور بھائی صفدر، توجہ کرنی ہے کہ تینوں تکے تاں چن لکے بدلاں دے وچ، کائی اولی دی ذات ہے نگاہواں دے وچ۔ تینوں تکے تاں چن لکے بدلاں دے وچ، کائی اولی جئی ذات ہے نگاہواں دے وچ۔ تیری اکھیں دی جھلمل تے جیندا ہے جہاں، واللہ کیہڑی سوغات ہے نگاہواں دے وچ۔ اکھ نہ ویلے توں پہلے توں کھولیں پیا، اللہ سوہنے دی رات ہے نگاہواں دے وچ۔ رات مکن توں پہلے نہ پوہ پھٹ ونجے، عرشی سورج دی ذات ہے نگاہواں دے وچ۔ اور بھائی جان ہن توجہ کرنی ہے کہ میں حاصل کی دینا اس بند دا کہ کل جہاں دے خدا تینوں کیتی عطا، نظام قدرت دا ہے تیری اکھیں دے وچ۔ رات دینہہ دا بدل نہ ونجے سلسلہ، انج جھکائیاں تے پلکاں اٹھائیاں نہ کر۔ کہیں دی اکھیں دا کوہ طور سڑ جاسیا، جھلکاں فخر حسن انج وکھائیاں نہ کر۔ اور اگلا بند ویکھنا میرے توصیف جمال نظر دا کہ موسماں دے سو منظر، موسماں دے سو منظر سمٹ جاندے ہن، موج زابا خدا شہنشاہت آلیاں۔ روپ دھارن اولے جے ہر پل دے وچ، زلفاں تیریاں اے ابر سیاہ کالیاں۔ تیرے مکھڑے دا تل چم کے لٹکن جداں، ہر بشر نوں لگن آس دہا کالیاں۔ جیہڑے پاسے توں جھٹکیں چا رات ہو ونجے، کئی مسافر بھلاون چا راہ کالیاں۔ اور او میرا دلربا، ہن حاصل ویکھنا بھئی گوہر کہ او میرا دلربا، میری من اک صلاح، کہیں دیوانے دا دل وچ ولی جاسیا۔ سائیں کے منجی توں پاوے دے نالوں سجن، بھوئیں تے انج وانگ زلفاں وچھائیاں نہ کر۔ کہیں دی اکھیں دا کوہ طور۔ واہ واہ، تاڑیاں، تاڑیاں۔ فخر حسن وکھائیاں نہ کر۔ اور اگلا بند ویکھنا بھائی جان میرے نال رہنا کہ ڈردا ڈردا گزارش کریندا پیاں، میری من لے توں اج اک صلاح دلربا۔ تینوں اپنی نفاست دا کوئی علم نہیں، ہول مینوں مریندا ہے سدا دلربا۔ مثل تیری نی مخمل خدا دی قسم، ہیں توں پھلاں توں نازک صبا دلربا۔ ونگاں بے شک پوا، باہیں دی زینت بنا، چھن چھناون دی چھڈ دے ادا دلربا۔ اور ہن ویکھنا کہ تیری مخمل دی بانہہ، کیا بات ہے۔ ونگاں پتھر نما، کجھ تاں اپنی نفاست دا احساس کر۔ تیری غفلت توں زخمی متاں ہو ونجن، انج کلائیاں تے ونگاں گھمائیاں۔ تیری غفلت توں زخمی متاں ہو ونجن، انج کلائیاں تے ونگاں گھمائیاں نہ کر۔ میرے خیال اس نوں میں اتھے چھوڑ دینا ہن۔ چلو جی، پورا کر دینے آں۔ تیری ہر ہک ادا دا سدا مہرباں، شالا دنیا تے پرچار زندہ رہوے۔ ٹور تیری دے گر تال زندہ رہون، تیری پائل دی چھنکار، تیری پائل دی چھنکار زندہ رہوے، اور تیرے قدماں دی ٹھک ٹھک سنیندی رہوے، تیرے جوبن دی مہکار زندہ رہوے۔ ہے ندیم التجا، جگ تے رولا نہ پا۔ ہے ندیم التجا، جگ تے رولا نہ پا۔ مور تیری ادا توں نہ شرما ونجن۔ مست ساون دے وچ ویلے دیگر دے توں چڑھ کے کوٹھے تے انج پیلاں پائیاں نہ کر۔ کہیں دی اکھیں دا کوہ طور سڑ جاسیا، جھلکاں فخر حسن انج وکھائیاں نہ کر۔ اور بھائی جان کہ ناہیا کرنا قید اڈاراں نوں جے عرضاں مننیاں نہ نی۔ جی۔ ناہیا کرنا قید اڈاراں نوں جے عرضاں مننیاں نہ نی، دیدار دے جرم وچ سوچیں ہا بھئی اکھیں سی کے بنھنیاں، بنھنیاں نہ نی۔ تے مجبور ندیم تے ظلم دیاں بھئی انج بھرنیاں تھننیاں نہ نی۔ توں جو کوہنا ہی ہائی تاں کوہن توں پہلے کھبلاٹاں بنھنیاں، کھبلاٹاں بنھنیاں نہ نی۔ کیوں جو باز ہو کے نہ پرواز دے قابل، کھبلاٹاں بنیاں ہوئیاں نیں۔ باز ہو کے نہ پرواز دے قابل، کھبلاٹاں بنیاں ہوئیاں نیں۔ سوکھے سجن ندیم دی سیندے نہیں، اکھیں سیتیاں بنھیاں ہوئیاں نیں۔ اور کیویں آکھاں عمر دراز دیاں، جو لیکاں ہتھ اچ تھنیاں ہوئیاں نیں، جو میرے سائیاں ہی میرے مرن دیاں ہن منتاں منیاں، ہن منتاں منیاں ہوئیاں نیں۔ اور بھاویں جیندیاں جی پیا لگدا ہاں بے حد بیکار تہانوں، رش میت تے ویکھ کے ڈھونڈنے پمسن میرے کجھ کردار، کجھ کردار تہانوں۔ کیوں جو تصدیق ندیم اے نیتاں دی، بھئی صفدر ایہہ وی بننی اے یار تہانوں، جو میری میت دے منہ تئیں اپڑن دی اوکھی لبھنی اے تھار تہانوں۔ کیوں جو میرا گاوا واہ واہ، ندیم موڑ دے واسطے۔ مار جی موڑ سنو۔ واہ، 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 واہ۔ بہت خوب بھائی، زندہ باد۔ بھاویں جیندیاں جی پیا لگدا ہاں بے حد بیکار تہانوں، بھاویں جیندیاں جی پیا لگدا ہاں بے حد بیکار تہانوں، رش میت تے ویکھ کے ڈھونڈنے پمسن میرے کجھ کردار تہانوں۔ تصدیق ندیم اے نیتاں دی، بھئی ایہہ وی بننی اے یار تہانوں، جو میری میت دے منہ تائیں اپڑن دی اوکھی لبھنی اے تھار، تھار تہانوں۔ کیوں جو میرا دعویٰ اے پھٹ گئے راہ دے وچ، میرے سفر دے ہانی روسن۔ تصویر ندیم وفاواں دی کئی جدن سنجانی، کئی جدن سنجانی روسن۔ اور میری جیندیاں قدر زمانے تے جنہاں کائی نہیں جانی روسن، میرے مر گیاں میریاں گزراں دی چھڑی جدن کہانی روسن۔ اور بڑی مہربانی۔ دیو داد نہ، میں تہاڈیاں تالیاں دی بس کریں گے، ایہو کجھ آکھ سکے۔ دیو داد نہ میریاں چنگیاں دی، واہ واہ دے وچ تکلیف ہے۔ دیو داد نہ میریاں چنگیاں دی، واہ واہ دے وچ تکلیف ہے۔ جیہڑے کٹھیاں سفر عبور پئے کیتے، راہ راہ دے وچ تکلیف ہے۔ اور جتھے گزرے جھٹ ملاقاتاں دے، جا جا دے وچ تکلیف ہے۔ اوتے ہجر ندیم سوا کیتا ہے، ساہ ساہ دے وچ تکلیف ہے۔ بڑی مہربانی سر۔ تاڑیاں مارو، مارو جی تے ندیم نعرے۔